اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ رب دسیا سارے نبیانو میرے یار دا رتبہ وکھرائے۔ رب دسیا سارے نبیانو میرے یار دا رتبہ وکھرائے۔ سب نبیاں وچوں نبیاں دے سردار دا رتبہ وکھرائے۔ سب نبیاں وچوں نبیاں دے سردار دا رتبہ وکھرائے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ جتھے قدسی لکھ ہزاراں وچ دن رات سلاماں کر دینے۔ جتھے قدسی لکھ ہزاراں وچ دن رات سلاماں کر دینے۔ اس اچیاں شاناں والے دے دربار دا رتبہ وکھرائے۔ اس اچیاں شاناں والے دے دربار دا رتبہ وکھرائے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ جد آقا دی آواز سنے تو توڑ نمازاں جی آنکھیں۔ جد آقا دی آواز سنے تو توڑ نمازاں جی آنکھیں۔ اے حدیث جناب دی دس دیئے سرکار دا رتبہ وکھرائے۔ اے حدیث جناب دی دس دیئے سرکار دا رتبہ وکھرائے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اصحاب محمد سارے ہی آقا جی دے شیدائی سن۔ اصحاب محمد سارے ہی آقا جی دے شیدائی سن۔ ابو بکر عمر عثمان علی یہ چار دا رتبہ وکھرائے۔ ابو بکر عمر عثمان علی یہ چار دا رتبہ وکھرائے۔
ابو بکر عمر عثمان علی یہ چار کا رتبہ وکھرائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد آدم وی رب نو نیڑے سن موسیٰ وی رب دے پیارے سن آدم وی رب نو نیڑے سن موسیٰ وی رب دے پیارے سن پر شب معراج محمد دے دیدار دا رتبہ وکھرائے پر شب معراج محمد دے دیدار دا رتبہ وکھرائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد مرشد دادی دار کراتے یاد محمد دیا وے میں مرشد دادی دار کراتے یاد محمد دیا وے میں مرشد دادی دار کراتے یاد محمد دیا وے کہندے نے اللہ والیاں دے دیدار دا رتبہ وکھرائے کہندے نے اللہ والیاں دے دیدار دا رتبہ وکھرائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد جو نیند لئی منگوئے دعائے نعت محمد لکھ داروے جو نیند لئی منگوئے دعائے نعت محمد لکھ داروے آقا سونے دی نعتاں دے اشعار دا رتبہ وکھرائے آقا سونے دی نعتاں دے اشعار دا رتبہ وکھرائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد